اج اللہ وحدہ لا شریک دا سچا دین سنان واسطے سنن واسطے جمع ہوئے ہیں۔ اللہ تعالی اتھے میرا تہاڈا آنا قبول فرمائے۔ میرے جس دوست بزرگ نے، بہن بھائی نے اج دی بابرکت روحانی اور مقدس محفل واسطے کسی طرح بھی اس محفل دی باوقار انتظامیہ نال کوئی تعاون کیتا ہے، انتظامات کوئی ہاتھ بٹایا ہے، اللہ تعالی میریاں اودیاں سب حاضرین سامعین دیاں ساریاں دینی دنیاوی مشکلاں آسان فرمائے۔ عثمان غنی دے ملجا حیدر کرار دے ماوا حضرت سیدنا قاسم عبداللہ یعنی طیب و طاہر ابراہیم سیدہ شہیدہ زینب رقیہ ام کلثوم تے خاتون جنت فاطمہ زہرا دے ابا جان تے حسنین کریمین دے نانا جان دی شفاعت نصیب فرمائے۔ الحمدللہ میں بھی ایمان والا تے تسی بھی ایمان والے۔ ایمان کدا نام ہے؟ کنوں منن دا نام ایمان ہے۔ اکھ تے اعتبار دا نام ایمان نہیں۔ اے سامنے کی لگا نہ مسجد دا مینار ویخ میں بھی رہا تسی بھی ویخ رہے من میں بھی رہا من تسی بھی رہے ہو، پر اس مینار نو منن دا نام ایمان نہیں، کیونکہ اے اعتبار ہے اکھ تے۔ قوت سماعت تے اعتبار دا نام ایمان نہیں۔ کوئی آواز کنٹ پہ رہی ہے، آواز کنٹ پہ رہی ہے، تساں آکھیا سبحان اللہ، میں سنے میں منے کہ تساں سبحان اللہ آکھیا ہے، پر اس منن دا نام ایمان نہیں۔ ایمان نہ زبان مصطفیٰ تے اعتبار کرن دا۔ عقل تے اعتبار دا نام ایمان نہیں،